ہو گئی تے مٹھی وی ہو گئی۔ اماں جی وی آ گئے تے اماں جی نے ہیں، بڑی چھیتی بن گیا۔ بس چھیتی کر، جا کے دوائی چک لیا، جا کر، چھیتی چھیتی کر، جا جا۔ نہیں، دوائی نوں تسی ہتھ لانا، میں نہیں لانا۔ اج دوائی میں تیرے کول چھڑکانی۔ ایویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تلاوت پہلے میں کر لواں؟ پہلے تلاوت مینوں کر لین۔ چلو، کر لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ناشتہ ہی بنان لگی نا؟ ناشتہ تے بنان لگی آں، اگر ہو جاوے نا سیویاں تے واہ جی واہ ہو جاوے۔ کی ہو جاوے؟ دودھ والی سیویاں۔ دودھ والی سیویاں۔ کنے، کوئی یاد وی ہیگا دن کدن بنائیاں سیگیاں؟ بہت چر ای ہو گیا۔ ایہہ گل تاں ویسے تیری صحیح اے، پتہ نہیں کدوں بنائیاں سی، یاد ای کوئی نہیں۔ چلو، ایہدے واسطے کچھ کردے آں۔ اچھا۔ اللہ پاک خیر کرے گا، پر توں پہلے پراٹھے تاں بنا لا۔ اچھا۔ آ دیکھ، لکڑاں تیرے واسطے میں رکھ دتیاں۔ آ شکر والا ڈبہ تاں ویہلا ہویا پیا۔ اوہ کوئی چیز اوہدے چ گڑ کڈھ لینا سی۔ کی رکھنی اوہدے چ؟ ایہنوں دھو لا، ایہدے وچ تینوں گڑ پا دیاں۔ پیا پیا سال تاں ہو گیا گڑ نوں، سردیاں چ ہی لیا سی آپاں۔ اور مینوں ماچس دے دے مقدس۔ ٹائم ہو گیا جی 6 بج کے 52 منٹ، یعنی کہ 6 وج کے 52 منٹ۔ لو جی، روٹی پکان توں بعد اتے مقدس نے چاہ رکھی اے تے ساڈی دودھ جیہڑا اوہ وی خراب ہو گیا۔ خراب ہو گیا نا؟ پھٹ گئی، پھٹیا پیا۔ کھٹی چاہ آ گئی۔ آہ دیکھو، آہ سارا پھٹیاں بنے۔ ہن دودھ ہور لے آواں جا کے۔ ہاں؟ السلام علیکم۔ خوراکاں کھا رہے ہو، ویاہ واسطے تیاریاں ہو رہیاں ہیں۔ واہ چاچا واہ، تسی ضد ہو ویاہ واسطے، ہیں؟ آ دودھ دیو۔ ہاں؟ اچھا اچھا، معدے دا مسئلہ تے فیر چھلکا پا کے اوہ کھا رہے ہو، ہیں؟ ہاں۔ او خیر، دیکھ لو فیر، میں بجھ گیا نا تہاڈی سائنس۔ ایہدے نال آرام کرنا کوئی۔ آرام ایہدے نال آؤندا، پر تہاڈے گوڈے گوڈے جیہڑے نیں بہہ جانے، ٹھنڈا، ہن ٹھنڈ آ رہی اگے، ہن چھڈ دیو۔ الحمدللہ جی، دودھ لے کے میں آ گیا، پر ایہہ اللہ دا شکر اے خراب نہیں ہویا۔ بسم اللہ۔ لو جی، ہن چینی چیک کر لئیے پوری اے کہ نہیں۔ اوئے، ایہہ کی کردی پئی؟ کوئی شرم حیا ہے اپنے چ؟ ہیں؟ کرسی تھلے وڑ گئی۔ اج تاں پونے دھوتے جا رہے نیں، ہیں؟ اپنا ہی دھو رہے ہو کہ میرا وی دھو رہے ہو؟ میرا وی دھو رہے ہو؟ چلو جی، ماشاءاللہ جی، امی اپنا پونا خود ہی دھوندے ہن، خود ہی دھوندے ہن امی اپنا پونا۔ میں کہہ رہیا، لگے ہوئے آ۔ تیرے دھوتے تے امی نوں اعتبار نہیں پونے تے۔ آ ڈبہ دھو دتا؟ دھو کے سکا پیا۔ ایہدے وچ سرکار ہن آپاں گڑ پا لئیے، کیونکہ اج چینی والی چاہ پیتی اے تے اوہدا مزہ بالکل نہیں آیا، کیونکہ ہن آپاں نوں عادت پے گئی اے گڑ والی چاہ دی۔ حیرت والی گل اے کہ بیگم نے ساری انگیٹھی خالی کر دتی اے۔ کیوں کیتی اے؟ او اوئے ہوئے ہوئے، لے جی، ایہہ سیونک وی لگنی شروع ہو گئی۔ ایہنے تدے خالی کیتی کہ ایتھے صاف کر دئیے۔ ایہہ توں بہت اچھا کیتا، لیکن آہ سیونک اتار کے تے ایتھے آپاں دوائی دا چھٹا ماریے، ہیں؟ ہاں جی۔ تاکہ سیونک اگے نہ لگے۔ ایتھے میں کیہا ٹنگیا سی روٹی ویلنے والا، چکنا ویلنا نہیں۔ ہاں۔ اوہ میں ایتھے ٹنگیا سی، اوہدے نال وی سیونک لگ گئی۔ تے میں اوہدی جھاڑی۔ فیر چھیتی کر، جا کے دوائی چک لیا، جا کر، چھیتی چھیتی کر، جا جا۔ نہیں، دوائی نوں تسی ہتھ لانا، میں نہیں لانا۔ اج میں تیرے کول کروانی دوائی۔ اج دوائی میں تیرے کول چھڑکانی۔ ایویں۔ اج اپنی لڑائی ہو جانی، دوائی چھڑک۔ نہیں چھڑکنی۔ نہیں چھڑکنی؟ نہیں۔ چل بھرا، میں دوائی چک کے لیاواں، فیر لائیے، ہیں؟ پہلے بالٹی چک۔ لو جی، اس بالٹی ساڈا گڑ پیا اے۔ پرلی سائیڈ توں چک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تے سارے شاپر پئے، گڑ کتھے گیا؟ دھوت گئی؟ دکھا، صاف ہو گئی اے۔ پانی وی کڈھ دیا، زبردست ہو گیا۔ لو جی، آہ ساڈا گڑ ہیگا۔ جس کسے نوں پرانا گڑ چاہیدا ہووے، اوہ ساڈے نال رابطہ کرے، ایتھوں ہی اسی تھوڑا جیہا دے کے بھیج دیاں گے۔ میں کہیا اکثر حکیم کہندے نا کہ مریض نوں آہ چیز دینی تے پرانے گڑ چ دینی ہے۔ ساڈے کول میں کہیا پرانا پیا، تہانوں چلو کوئی نہیں، پائیا کو بھیج دیاں گے جیہڑا وی، کیونکہ ہن پرانا لبھدا نہیں نا۔ ودھیا۔ کاں بڑا بولی جا رہیا، کوئی پروہنا تاں نہیں آؤ اپنے گھرے؟ شاید تہانوں پروہنا ملن واسطے آ رہیا ہووے۔ کہندے نا کہ کوا جدوں گھر دے بنیرے تے آ کے بہہ کے بولے نا، اودوں پروہنا آنا ہوندا، تے ایہہ اپنے ویہڑے چ وی آ گیا۔ ہن دیکھو، صبح دا ناشتہ وی کرا دتا، گھر دے جیہڑے برتن شرتن اوہ وی دھو گئے۔ ہاں۔ ہن تے برتن وی چاہ بنا کے ایہناں چ استعمال کر کے ایہناں نوں دھو کے دوبارہ رکھ دتے۔ ہن سیویاں بنانیاں وا، تے سیویاں تسی کہیا سی کہ صبح میں لیا کے دؤں گا، ہجے تک لیا کے نہیں دتیاں۔ نالے ہن نا دوپہر ہو گئی ہے، تے دوپہر دے ٹائم نا تھوڑی مٹھی مٹھی، سویٹ سویٹ، سوہنی سوہنی چیز ہونی چاہیدی ہے، ٹھنڈی مٹھی چیز۔ لیا دینا، 2 منٹ صبر کر لا، لیا دینا۔ صبر ہو رہیا نا۔ سر، چل گھڑے چ پانی پلا مینوں، فیر میں تینوں لیا دینا۔ پکی گل؟ پکی گل۔ وعدہ رہیا؟ وعدہ۔ چل اٹھ پے ہن۔ تہاڈی فیورٹ چیز بنن ڈئی آ، تہانوں تے اڈو اڈو کر کے جانا چاہیدا وا۔ اینوں میں ماں دیکھ ہن، توں ویکھ، اگ وچ پئی ہے، میں تینوں کہیا جیہڑی دو لکڑاں پر رکھیاں۔ سواہ پئی ہے چلھے۔ سواہ نہیں پئی، تھوڑی جیہی پھولیں گی نا تے دو لکڑاں رکھیں گی تے اگ دھکھ جائے گی، بل جائے گی۔ اٹھ پو سرکار ہن۔ جا رہے سرکار۔ آ توں چھوٹا گھڑا ہے تے اسی نکا گھڑا اک لے تے۔ دیگچی تھلے توں سدھی کر کے رکھدی تے نہ ڈگدی۔ سدھی کیتی ہے، دیکھو تے۔ ایویں نہ پا چھڈاں۔ اگے ایویں پانی کہ توڑ کے پانی؟ اگے تے چھوٹی چھوٹی کر کے پانی۔ تے ہن چھوٹی چھوٹی پر۔ نہیں، ہن وڈیاں ہون گیاں نا، تاکہ تہانوں کھان۔ یار، تینوں پتہ ہے۔ او دو تو بلکہ لکڑاں مار لے۔ اوئے ہوئے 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 ہوئے، اللہ دی بندی اے۔ مینوں پتہ وا، جدوں تسی میرے کول بیٹھے آ نا، مینوں کوئی نہ یار، ایہہ تاں ہن میرے تے الزام توں لا رہی ایں۔ آپ سیویں دے دھیانے لگی ایں تے دودھ بوائل کر کے بیٹھی ایں۔ بیٹھی، روٹی جل گئی۔ اج پتہ کنا گناہ ہوئے گا دودھ ڈل جاوے تاں۔ ایہی تے میں گل کیتی ہے نا، جدوں تسی کول بہنے کوئی نہ تینوں میں اگے وی کہیا کہ جدوں توں ایداں دا کوئی کم کرن لگے تے باہروں کنڈی لا دیا کر کمرے نوں۔ میں اندر ہی بیٹھا رہواں، اوہ چنگا۔ دند کڈھی جا رہی، ہسی جا رہی ہے۔ ہن امی نوں نہ دس دیں کہ اگ وچ بہت پئی تے پکا، حقہ بنا لو۔ اوہ فیر امی نے مینوں کہہ دینا حقہ بنا۔ میں تے کہنا ہی کہنا۔ توں کہویں فیر۔ میں کہیا تہانوں تے خوش ہونا چاہیدا، مینوں خدمت کرن دا موقع ملدا۔ گل خدمت دی نہیں ہیگی پاگل، گل ایہہ کہ امی واسطے زیادہ حقہ ٹھیک نہیں ہیگا۔ نہ وی تے امی نے کہنا مینوں حقہ دھر دے۔ نہ وی یاد کرو گی۔ چلو ویکھیا جائے گا۔ ٹھیک آ۔ ہن پی کے ختم کر دے، توں اگے ڈل گیا توں پینا شروع کر دے۔ چیک کرن لگی۔ کی چیک کریں گی؟ میں کہیا سیویاں واسطے جدوں دودھ گرم کرنا نا، اوہدے وچ الائچی پا دینی تے ذائقہ دا، خوشبو بڑی پیاری ہے۔ مقدس، میں اونی دیر تک سیونک صاف کر کے نا سپرے کر لواں، ہیں؟ ٹھیک۔ تے اینی کو جگہ تے کرنا جی۔ سپرے تے ساری تے کر دینے آں۔ ساری تے کر کے تسی کی کرنا؟ جان کے تسی دند مارنا سارے۔ یار، توں سپرے توں پتہ نہیں ڈردی کیوں ہے، مینوں تے ایہہ نہیں سمجھ آندی۔ میں اس لئی اینی کو جگہ خالی کیتی تاکہ اک جگہ تے صرف لگا تے تسی پورے کچن دے اُتے تسی کیہڑی چھنکانا۔ یار، ایہہ بار بار لگے گی، فیر بار بار صاف کراں گے۔ اگے اس چھت پوری تے چھنکایا، اگے۔ ایہہ سائیڈ تے چھنکایا سی۔ ادھر وی چھنکایا سی۔ ادھر نہیں سی چھنکایا مینوں۔ یار، میں چھنکان والا بچہ، توں تے ایویں رولا پائی۔ ویڈیو بنی ہوئی ہے۔ پتہ نہیں کاں کھایا ہوندا، توں کھا رہی ہے اج کل کہ پتہ نہیں کی کھا رہی ہے۔ مینوں تے ایہہ وی نہیں سمجھ لگ رہی۔ تہانوں ہن نہیں چیتا تے مینوں تے چیتا۔ آہ وچ کالا کالا کی گیا ہے؟ الحمدللہ جی، دودھ جیہڑا نا بوائل کر لیا تے جیہڑا کالا کالا تہانوں نظر آ رہیا نا، ایہہ الائچی پائی ہے تے چار الائچیاں پائیاں وا، چینی تے دودھ بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، سیویاں بن گئیاں؟ ہاں جی۔ ایہہ ہن کی کرن لگی؟ ہن میں پاپڑ بنا کے نا ڈبے چ پا کے رکھ لینے، جدوں دل کرنا اوہ چکاں۔ ہاں، جیویں پچھلی واری بنائے سی، بنا کے ڈبے چ رکھ لئے سی تے اوہ ڈبہ گھنٹے دے وچ وچ ختم ہو گیا سی، ہیں؟ تیری مہربانی، نہ اینا نقصان کرے، صحیح نہیں ہیگے اینے زیادہ۔ کوئی وی چیز ہے، اوہ حد مقدار توں زیادہ نہیں کھانی چاہیدی۔ سیویاں کتھے آ؟ سیویاں تاں پئیاں۔ پہلے پچھلی واری میں سرسوں دے تیل چ بنائے تے اوہ پاپڑاں نال ہی چپک گیا تیل۔ ایہہ چ سگوں صحیح رہو۔ ہیں، بڑی چھیتی بن گیا۔ بس اینی دیر چ بن جاندے۔ ہور تائیں تے پاپڑ لئے سی، جھٹ چ بن جاندے، کھان نوں دل کرے۔ کڈھ لا، کڈھ لا، فیر ایہہ زیادہ موٹے ہو جانے آ، ایہہ زیادہ پھل جانے فیر۔ کڈھ لا، کڈھ لا۔ نمک نمک نہیں لانا؟ نہیں، نمک لگا ہوندا۔ اچھا، چیک کردے آں بھلا۔ ایہہ گرم ہونے آ جے، ٹھنڈے ہو جانا۔ ہاں جی۔ ایہہ ہن آ گئی کریلے پاپڑاں دی واری۔ کریلا کہ کیلا؟ کریلا پاپڑ۔ اچھا۔ پاپڑ وی تلے گئے تے نال نال ماشاءاللہ جی سیویاں دا رنگ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اللہ دی شان دیکھو۔ ماشاءاللہ جی، سیویاں وی ٹھنڈیاں ہو گئیاں تے نال جیہڑے نا پاپڑ وی ٹھنڈے ہو گئے سیگے تے پاپڑ وی نال نمکین۔ اج جیہڑی ساڈی دوپہر the routine آ نا، نمکین وی ہو گئی تے مٹھی وی ہو گئی۔ اماں جی وی آ گئے تے ہاں جی امی، صحیح لگ رہیاں؟ ہاں جی۔ زیادہ مٹھیاں تے نہیں؟ نہیں۔ چلو۔ لو جی، حقہ جیہڑا اے امی نے آپ ہی دھر لیا، کیونکہ میں باہر سی تے آ کے دیکھیا تے امی نے حقہ دھریا ہویا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی رکھیا؟ پانی پیا ایتھے؟ نہیں، پانی گھڑے کو۔ پانی پینا؟ نہیں۔ کی ہویا؟ لت نوں کڑل پے گیا؟ ہیں؟ آ پھڑیں، پھڑیں، پھڑیں۔ پھڑیں ماں دے، ماں دی لت نوں کڑل پے گئی۔ پھڑیں، پھڑیں، میں سیویاں پھڑ لواں۔ چل مینوں پھڑاؤ، ہن لت سدھی کرو۔ سدھی کرو لت۔ لت سدھی کرو، منٹ لا، اے ایتھے۔ نکل گیا کڑل۔ نکل گیا کڑل؟ آ لو جی۔ وٹی کھڑے، دسدے نہیں پئے سیویاں پھڑ لے عمران۔ جی وٹی کھڑے۔ گل پتہ کی اے امی، سیویاں کھان توں پہلے بندے نوں بدتمیز بننا پیندا۔ بدتمیز بن کے سیویاں کھانیاں پیندیاں، کیونکہ کپڑے وی خراب، منہ وی خراب۔ اوہ منہ چ پائی دیاں سیویاں، چمچی پائی دی، ادھیاں تھلے ڈگ پیندیاں تے ادھیاں منہ چ چلے جاندیاں۔ آہو، میرے منہ تے وی لگ گئے، ایہنے منہ صاف کر رہے تے تہاڈے دوپٹے تے وی لگے کھڑے تے منہ تے وی لگے کھڑے۔ ماشاءاللہ جی، انگیٹھی جیہڑی نا سٹارٹ کر دتی اے دھونی، کیونکہ ایہدے تے مٹی بہت زیادہ پئی سیگی تے جیہڑی سیونک نوں عمران تسی دوائی لائی اے نا، تے اوہ دوائی ڈگی، ایہدی وجہ توں میں تہانوں کہیا دھو دو، نہیں تے میں تے برتن جوڑ دینے سی کپڑا مار کے۔ بولدے ای نہیں تسی۔ نہیں، نہیں، میرا جدوں کم دے دوران میرا دھیان کم ول ہوندا، تیرے طرح نہیں۔ اچھا جی۔ کوئی کردا رہوے گلاں، میں کم اپنا کرنا دھیان۔ تیرا ایہی چلدا، کدے دودھ ویکھدے نہیں، کدے کچھ کردے نہیں۔ لو جی، اج جیہڑی میری ٹیپ اے، ایہہ باہر نکلی پئی اے، پتہ نہیں ایہنے کیوں رکھ دتی مقدس نے۔ مقدس، آہ ٹیپ کیوں باہر رکھی سی چک کے؟ میں کمرے دی صفائی کردی سی نا، تے میں کہیا مٹی چ پے جانی اے تے فیر تسی ڈانٹنا اے۔ اچھا، میں ڈانٹنا اے۔ تینوں پتہ اے میری تسی کہیا سی، ایہہ میرے دل دے قریب اے۔ دل دے واقعی قریب اے، کیونکہ ایہہ چیزاں بڑی نایاب اے، دین والے دی محبت اے۔ اج دے ولاگ دا جی ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ انشاءاللہ جی ملدے آں جی نیکسٹ ولاگ دے وچ۔